خارجی تے ناس بینا سدنا ملاد کو بس ابو تراب ہونا چاہیے پیر کو بس ابو تراب ہو کدا پیر ابو تراب ہاں پیر کو بس ابو تراب ہونا چاہیے پیر بس کو ابو تراب ہونا چاہیے پیر بس کو ابو تراب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے پیر بس پیر کو بس ابو تراب ہونا چاہیے نبی فرمایا جا کے زہرا بطول نو نبی فرمایا جا کے زہرا بطول نو تیرے بچیاں نو نواب ہونا چاہیے تیرے بچیاں نو ہی نواب ہونا چاہیے تیرے بچیاں نو ہی نواب ہونا چاہیے ایویں در در خراب ہونا چاہیے پیر کو بس ابو تراب ہونا چاہیے پیر کو بس پھر پڑھا بھائی کہنے سے دوبارہ پڑھو تھوڑا عشق کی یاد ہے نبی فرمایا جا کے زہرا بطول نو نبی فرمایا جا کے زہرا بطول نو مامی آج چکنے نے تو سامی چکنے ہے میرے بچیاں نو نواب ہونا چاہیے تیرے بچیاں نو نواب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے تیرے بچیاں نو نواب ہونا چاہیے شاہ مرداں دا ہو کے پورا لفظ پہنچنا چاہیے شاہ مرداں دا ہو کے منہ کیوں لکونا ہے شاہ مرداں دا ہو کے منہ کیوں لکونا ہے مرداں دے منہ تے نہیں نقاب ہونا چاہیے مرداں دے منہ تے نہیں نقاب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا حسینی بولن گے خراب ہونا چاہیے اکو بس کون کون شاہ مرداں دا ہے جو شاہ مرداں کا مرید ہے شاہ مرداں دا ہو کے منہ کیوں لکونا ہے شاہ مرداں دا ہو کے منہ کیوں لکونا ہے مرداں دے منہ تے نہیں نقاب ہونا چاہیے مرداں دے منہ تے نہیں نقاب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے پیر مزمل بھائی پیر ایک کو بس ابو تراب ہونا چاہیے ادھا ایک شیر لہو لے کے آیا دو میں شیر پڑھ لے جوانی جدو چڑھیا پیر علی اکبر جوانی جدو چڑھیا پیر علی اکبر سب کہندے انج دا شباب ہونا چاہیے سب کہندے انج دا شباب ہونا چاہیے سب جو حسین تو بڑی بڑی شان والا ہے جڑا اندے پتر دا مرید آ چکے سبحان اللہ بولے ہاں سب کہندے انج دا شباب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے پیر
پیرے کو بس ابو تراب ہونا چاہیے پیرے کو بس ابو آنکھیں صدیق پڑھنا اس بات پڑھنا غار ہرا ہے تے صدیق اکبر دی جوڑی ہے تے وچ مصطفیٰ ستے پہن تے اتو صدیق اکبر ویکھ رہے ہیں تے نالے کہہ رہے ہیں آنکھیں صدیق دل کرے پڑی جاواں میں آنکھیں صدیق دل کرے پڑی جاواں میں تیرا مکھ سامنے کتاب ہونا چاہیے تیرا مکھ سامنے کتاب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے تیرا مکھ سامنے کتاب ہونا چاہیے اللہ کے حشر سنو میرا فیصلہ اللہ کے حشر سنو میرا فیصلہ علی والیاں نہیں عذاب ہونا چاہیے علی والیاں نہیں عذاب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے علی والیاں نہیں عذاب ہونا چاہیے علی والیاں نہیں خارجی تے ناس بھی نہ صدنا میلاد وچ خارجی تے ناس بھی نہ صدنا میلاد وچ پھر حاکم صاحب کنوں سلیے حسینی کسے بندے دا خطاب ہونا چاہیے سارے ڈا پیسہ ہی دے رہے ہیں حسینی کسے بندے دا خطاب ہونا چاہیے جدہ حق گل ٹھیک آکھی ہے تو 5 سیکنڈ ہاتھ تھلے نہیں کرنا ورنہ میں سمجھا گا گل ٹھیک نہیں کی تھی خارجی تے ناس بھی نہ صدن میلاد حسینی کسے بندے دا خطاب ہونا چاہیے حسینی کسے بندے دا ادھر والے کے بزرگ میری ساتھ دے دیں تو گل ٹھیک ہو جائے گی حسینی کسے بندے دا خطاب ہونا چاہیے ہاں ایویں در در نہیں خراب ہونا چاہیے بیٹا پڑھنا ذرا اینو پڑھنا ہاں ایویں در در نہیں خراب ہونا چاہیے